اگے ہو مسلے تے کھلو گو تے شاہ ہوری مسلے تے کھلو گئے تے بڑے بڑے مفتیان کرام پیچھے کھلو گئے. انہاں آکھیا بھائی ہن پیراں دے پیچھے آئے کھلوتے ہیں, ہن اے بھی نہ آکھ سکدے بھائی شاہ جی مسلح چھوڑو. شاہ اور نماز پڑھائی تے کوئی غلطی ہو گئی, کوئی فرض وچ رہ گیا تے جدو سلام پھیریا نا تے ہن مفتیان کرام اندر ہی اندر خوش نے بھائی ہن شاہ اور پیر صاحب نے ڈانٹنا ہے تے تھوڑی جہی چھانٹی ہو جائے گی تے انہاں نوں بھی پتہ لگ سی بھائی مسلے تے کھلونا مولویاں دا کام ہے, بس ساریاں دا کام نہیں, سوکھا کام نہیں ہے. فقیراں دی ایک دین پھیلان دی ایک اپنی انداز اور اپنی عادت ہوندی. پیر سیال نے جیب وچوں 100 روپے دا نوٹ کڈیا, شاہ صاحب دی ہتھیلی تے رکھ کے کہ شاہ جی نماز پڑھن دی چس بڑی آئی, ہکری وات نہیں پڑھیں دے. انہیں ارد گرد ویکھیا تے ایک دوئے وال ویکھ کے مولوی آدن الٹی ہی چال چلتے ہیں دیوان گانے عشق, آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے. شاہ صاحب نے دوبارہ نماز پڑھائی, کلیئر پڑھائی. شاہ صاحب دی دل آزاری بھی نہیں ہوئی تے فرض بھی ادا ہو گئے. ہن ایک نماز ادھر ہے اے حضور دے منن والے دی. اچھا ایک نماز او بھی ہے کہ حضور پڑھا رہے ہیں تے پڑھاندے پڑھاندے فرمایا الف لام میم غلبت الروم, اگلی آیت چھوڑی اس تو اگلی پڑھی, پھر فرمایا الف لام میم غلبت الروم, اگلی چھوڑی اگلی پڑھی, پھر تریے باری پڑھیا الف لام میم غلبت الروم. اسی شریعت دے تابع ہاں, جڑا اوتھے پڑھ رہا شریعت دے تابع. ایک گل میری یاد رکھنا تے اینو بشک اپنے سٹیٹس تے بھی لا لینا تواڈے کام آسی. میں پتہ کی یاداں جدو محبت ہو جاوے نا محبت, پھر محبت دل نشینی مانگتی ہے, نکتہ چینی نہیں. تے جدے نال محبت ہوئے نا پھر محبت حضوری مانگتی ہے, دوری نہیں مانگتی. حضور نے اتھے بھی سلام پھیریا تے صحابہ وال ویکھ کے فرمایا قرآن نہیں پڑھیا؟ سونے تو آڈے کول پڑھیا. فرمایا آیت چھوڑی بولے نہیں. ایک بابا اٹھیا کمدا کمدا چٹی داڑھی, یا رسول اللہ جدو تسی چھوڑی آیت میں نے پتہ لگ گیا, میں بولن لگ گیا. فرمایا بولے نہیں. کہندا یا رسول اللہ تسی ریپیٹ کیتا ہے. حضور فرمایا میں وات چھڈی. کہندا میں وات بولن لگ گیا. حضور نے فرمایا بولیا تے نہیں؟ کہندا جی جی نہیں بولیا. حضور فرمایا میں تریے باری وات چھوڑی تو بولیا نہیں. اللہ کرے میں سمجھا لواں کیونکہ گل ادب تو شروع کیتی تے اوتھے ہی مکانی ہے. اینج کر کے آدھا سونے پہلے واری بھی بولن لگیا, دوئے واری بھی بولن لگیا, تریے واری جدو تسی آیت چھڈی نا لفظ زبان تے آ گئے سن, میں بولن لگیا لیکن میرے نفس نے میں جھنجوڑ کے آکھیا وہ چپ کر, قرآن انہاں تے نازل ہویا تیرے تے نہیں. تے کہندا یا رسول اللہ میرے نفس میں آکھیا جے توں بول گیا ایتھے تے اتو قرآن دی آیت ہی منسوخ ہو گئی, توں کیڑے پاسے جا سے؟ تے کہندا یا رسول اللہ میں بولن تے لگیا لیکن میرے نفس میں نو آکھیا کوئی مثل نہیں ڈھولن دی, کوئی مثل نہیں ڈھولن دی. چپ کر ایتھے جا نہیں بولن دی. ہر بندہ آنکھوں تکبیر مکائیے. ایتھے جا نہیں بولن دی, او ایتھے جا نہیں. چپ کر مغری علی, ایتھے جا نہیں بولن دی, ایتھے جا نہیں بولن دی. اچھا ایک نماز اوے تے ایک نماز ہووے اچانک پڑھاندے پڑھاندے ادو میرے ویکھ کے جے ایک نماز تے اینج ویکھ دے پین, ایک نماز تے اینج کر دے پین تے اینج کرتے پین. اچھا جتھے اینج ویکھیا تے جتھے اینج کیتا او بھی گل سنا کے بس گل ختم کرنی. اینج ویکھیا تے اللہ فرمایا قد نرا تقلب وجهک فی السماء. ترجمہ اج میں اس گل دا اپنی مرضی نال کرنا ہے جی. میں تابع دا آپ فرما رہے ہیں بھائی لنگر دے آندے تک تقریر جاری رکھنا چنگا تو آوے ہی نہیں. اچھا چلو دیکھو نا بھائی جان ہو رہا تو لنگر شریف بھی کھوانا ہے انشاءاللہ. بابا فرید دے کول کوئی بندہ جاندا سی نا تے آپ مرید ہونے واسطے آپ فرماندے سن انہاں نوں لنگر خانے لے جا کے پہلے لنگر کھواؤ تے جدو کھا کے آندا سی مرید کر کے ٹور دیندے سن. کسی پیر بھائی پوچھے کہ جناب انج کیوں کر دیو؟ آپ نے فرمایا جدے اندر لنگر جدو تک ودا رہندا ہے نا
गुनाह माफ होंदे रहंदे। और सुनियो महफिल ते आए करो, लंगर एक बुरकी भी लब्बे ते लाजमी खा के गया करो। उदी वजह पता की है, जदों तक महफिल दे विच बैठे रहंदे आ उंज गुनाह माफ होंदे रहंदे, खा के घर जाने उंज गुनाह माफ होंदे रहंदे। खा लिया ते जिस्म दा लंगर हो गया, जिक्र सुन लिया ते रूह दा भी लंगर हो जाए। अल्लाह ताला ए जेड़े महफिलां करांदे ते मुहब्बत दा इज़हार करदे न, अल्लाह ताला अपने खजाने चों इन्हां नूं वसी रिज़्क देवे और इन्हां दे दस्तरखान हमेशा खुले रहन। हजूर खलोते न, एदू मेरे अल वेखा जे नमाज चल रही, हजूर ने इंज वेख्या ते अल्लाह फरमाया कद नरा तकल्लुब वजहिका फी समा। तर्जमा करना ते तुहाडा कलेजा ठंडा हो जाना। कुदरत दी आवाज़ आई, सजना जे तेरियां नज़रां साडे अल ने ते साडियां नज़रां तुहाडे अल। ते शायर ने आख्या कोई पानी रोड़ देता, कोई पानी रोड़ देता, एक तेरे वेखण दे रब के गुलाम मोड़ देता, रब के गुलाम मोड़ देता। वल्ली वजह का शतरल मस्जिदिल हराम, तेरे वेखण ते रब किबला ही मोड़ देता। ते इधर बुखारी दी हदीस है, हजूर ने हाथ उत्ते कीता, फिर तले कीता, कदम अगे कीता, फिर पीछे कीता। जदों नमाज सलाम फेरिया ना ते सहाबा ने ये नहीं आख्या भाई या रसूल अल्लाह गलत पढ़ाई ने वत पढ़ाओ, इंज करके अर्ज की सोनिया नमाज दा हुक्म बदलते नहीं गया, ये अदब है, हुक्म चेंज। हजूर ने फरमाया नहीं, इस गल ते जेड़ा बंदा ना बोले मैं समझा गो महफिल ते आए नहीं। हजूर ने फरमाया नहीं साहबा मैं तो नमाज पढ़ा रहा सी, अचानक मैं इंज करके वेख्या मेरी नजर जन्नत चली गई। किबला जमीन तू आसमान तक 500 साल दी मुसाफत है, फिर पहले आसमान दी मोटाई 500 साल दी मुसाफत भाई जी, फिर पहले तू दूजे तक 500 साल दी मुसाफत। इसी तरह 7 आसमान ते जन्नत 7 आसमानां तू उत्ते ते जेड़ा सोना मस्जिद नबी दे अंदर मुसल्ले ते खलो के इंज करके वेखे ते जिदी नजर जन्नत तक जा सकती है, गुंबद खजरा चू पाकिस्तान तक भी आ। हजूर ने वेखे। और फिर अगली गल हजूर ने इंज कीता, फिर इंज कीता, साहबा अर्ज की या रसूल अल्लाह दा की मतलब? हजूर ने फरमाया मुसल्ले ते खलोता सी, हाथ वधाया, हाथ जन्नत दे अंदर अंगूरां दे गुच्छे नूं पै गया। खले किथे? मस्जिद नबवी। अच्छा हजूर दी एक हदीस और तुहानूं सुनाना। मेरे नबी ने पता की फरमाया? हजूर ने फरमाया जेड़ा बंदा दुनिया विच नेक हो सी ना ते उन्हें जन्नत जाना हो सी, अल्लाह ने जेड़ियां हूरां दे नाल उदा जन्नत निकाह करना हो सी ना, उस मर्द दी कदी लड़ाई होवे ना अपनी घर वाली नाल, बेगम दे नाल, ते ओ जिल्ले उन्हें बुरा भला आख दिए ना, मदीने दे ताजदार ने फरमाया उस मर्द दी शादी निकाह जन्नत जिस हूर नाल होना ना, ओ जन्नत चो वेख के उथों बह के दुनिया वाली जनानी नूं आदी तेरा कख न रवे, तेरे कोल चंद दिनां दा मेहमान है, पलट के इन्हें मेरे कोल आना है, लिहाजा इहदे नाल मुहब्बत कर। जदों मैं ये गल पढ़ी मैं आख्या 7वें कोठे विच भी लड़ाई होवे ते जन्नत चो हूर वेख सकदी ते मदीने विचों हजूर भी वेख सकदी। हजूर ने इंज करके हाथ वधाया ते सरकार ने फरमाया अंगूरां दे गुच्छे नूं पै गया सी, मैं लिया के खो के तुहानूं खवाना चाहता सी। फिर मैं आख्या यार यो मैनूं ना बिलगैर दी लज्जत खत्म न होवे जे जन्नत ही ना जाके खा ही लेना। फिर मैं हाथ भी तले कर लिया ते पैर भी पीछे कर लिया, कोई भला के वही नमाज टूटी। तवज्जो, हजूर दे दिल विच उम्मतियां दा ख्याल आया, भाई मैं उम्मतियां नूं खवाना चाहना। किबला नबी दे दिल विच उम्मती दा ख्याल आवे, नबी दी ते नहीं टुटदी। ये किवें हो सकदा? उम्मती दी नमाज विच नबी दा ख्याल आ जावे ते उम्मती दी टुट जाए। एक नमाज है कि ते आखिरी गल ते गुफ्तगू खत्म, एक नमाज होवे सर सजदे विच ते फातिमा दा लाल शानिया ते सर मुबारक तो सजदे अंदर नमाज सरवर पढ़ा रहे थे, हुजूर आगे सहाबा पीछे कर फर्ज अपना अदा रहे थे, माहौल ऐसे में मुस्कुराते शबीर घर से जो आ रहे थे, हुसैन पुश्ते नबी पे बहकर जमाने भर को बता रहे थे, मिलेगी जन्नत पिएगा कौसर, हशर में उसको ही चैन होगा, और नमाज उसकी कबूल होगी जिसके दिल में हुसैन होगा।
نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا. ہور دا نا سنیا تسی؟ ہور دا جدو آیا سی نا حسین ابن علی دے سامنے مد مقابل کھلوتا سی، ہور دے نال ایک یزید دی فوج دا قبلہ حضور بندہ کھلوتا سی. تے او سکیا بھائی ہے اس ٹائم اگر میرے کولو کو بندہ پوچھے نا وہ یزید دی پوری فوج دے اندر ہے اس وقت سب نالو دلیر بندہ کیڑا ہے، تے ہور میں تیرا نا لینا سی. لیکن حسین نو سامنے ویکھ کے تیرا دل انج دھک دھک کر رہا، میں ہتھے کھلو کے تیرے دل دے دھڑکن دی آواز سن رہا. اتنا خوف تیرے اندر کدو آ گیا؟ تین تے میں کسی میدان ہی ڈردیاں ویکھے ہی نہیں. اللہ کرے میں سمجھا لما. انہیں آکھیا میرے پیچھے کئی ہزار کھلوتن، سامنے صرف 72 کھلوتن، میں 72 کولو ڈر نہیں رہا. یہ جڑی دھڑکن تیز ہوئی کھلوتی ہے یہ ڈر دی وجہ تو نہیں ہوئی کھلوتی، میں ڈردا اس وجہ تو پیا جیڑا سامنے کھلوتا انہوں سونے خود فرمایا وہ یہ جنتی جوانہ دا سردار ہے. میں ڈر اس وجہ تو رہا جے جنتی جوانہ دا سردار ادے کھلوتا ہے تے جتھے میں کھلوتا جنت ادے نہیں جنت بھی ادے وے. کیوں جی جدے میں کھلوتا پھر جنت ادے نہیں جنت ادے یہ جدے جنتی جوانہ دا سردار کھلوتا ہے. تے میں جڑا ڈر رہا نا تے اس خوف دی وجہ تو میرا دل دھک دھک کر رہا. اے انہاں 72 دی وجہ تو نہیں دھک دھک کر رہا، جہنم دی اگ دے خوف تو دھک دھک کر رہے. ٹھیک ہے نا؟ تو کدی کلیاں بہ کے اس گل نو بھی میرے بھائی سوچے کرو. ہنے روح نکل جاوے تے مالکاں نو جا کے ساری کیتی سامنے رکھ کے تے انہاں نو ڈیٹیل دینی پینی بھائی مولا گھلیا کس وجہ تو آیا تے اسی یہ کر کے آئے بیٹھے ہیں. تے لہٰذا اللہ فرماندا ہے تسی میرے محبوب دی امتی ہو، جلے بھی دل بن جاوے ایک آنسو کڈ لویں. جدو حضور آئے نا معراج تے گئے اللہ تعالیٰ نے فرمایا محبوب تین سب تو آخر تے گلے. ناراض تے نہیں؟ کہ اللہ نے محبوب نے پوچھا بھائی تین سب تو آخر تے گلیا ناراض تے نہیں؟ عرض کیتی سونے تیرے حکمت تے کدو ناراض؟ فرمایا تیری امت نو سب تو بعد گلیا او تے ناراض نہیں. عرض کیتے نہ میں ناراض ہاں نہ میری امت ناراض ہے. اللہ کرے میں سمجھا لواں. رب نے فرمایا محبوب تین تے تیری امت نو آخر تے اس وجہ تو گلیا، باقی جتنا امتاں آئیاں نا انہاں ساریاں امتاں دے گناہ تیری امت جان دی ہے. بھائی فلانے یہ کیتا سور بن گیا بندر بن گیا متھیاں تے لکھیا جاندا سی. اللہ فرمایا محبوب تیرے سارے امتیاں نو اور تہان آخر تو اس وجہ تو گلیا، باقی جتنیاں امتاں آئیاں انہاں ساریاں دے گناہ تیری امت ویکھن، تیری امت دا گناہ بعد چاہن والا کوئی نہ ویکھے تیرے جے. تے اس گل تے ناز کیتا کرو کہ اسی حضور دے امتیاں، اسی کلمہ رسول اللہ دا پڑھے، اس نبی دا کلمہ پڑھیا جدے ورگا 313 رسولہ دی لسٹ وچ دوجا رسول کوئی نہیں. اساں تے اس نبی دا کلمہ پڑھیا جدے ورگا 1,24,000 وچ دوجا نبی کوئی نہیں. او تاسی آکھ دے ہونے شہر یارا حسینہ دشاہدیا تیرے صدقے غلام بنائے گئے. شہر یارا حسینہ دشاہدیا تیرے صدقے غلام بنائے گئے. تیری ایک جو نظر اٹھے گئی سبریا اگلے پچھلے زمانے سوارے گئے. اگلے پچھلے زمانے ہر بندہ پڑھو تقریر بتائیے. تیری ایک جو نظر اٹھے گئی سبریا اگلے پچھلے زمانے سوارے گئے. اگلے پچھلے زمانے اساں جس نبی دا کلمہ پڑھیا اودے بارے اللہ فرماتا دل کر رسول فضل بعضهم علی بعض. اللہ فرماتا ہے میں رسولاں وچ
وچوں بعد رسولاں نو ایک دوجے تے فضیلت دتی ہے او جس نبی دا اساں کلمہ پڑھیا ہے اودی شان او کریم الف تو آدھے او بے تو بشیر بے تو تنویر سے تو ثابت جیم تو جلال خدا ہے اے تو حبیب خدا ہے اے تو خاتم الانبیاء دال تو دلیل خدا ہے ذات تو ذیشان ہے رے تو رسول خدا ہے سے تو زینات کعبہ سین تو سراج منیر شین تو شفیع المذنبین سبحان تو صادق الامین دعا تو ضامن توئے تو طاہر ظاہر ظاہر ایم تو عادل غیب تو غالب سے تو فاتح عالم کاف تو قرآن ناطق کیا تو کوثر دا مالک نام